میرے سجنو، بیلیو، مترو، رانجھا جدوں مسیتوں ٹریا نا اٹھ کے، سرکار ایتھے فرماندے نیں، کدوں ٹریا؟ چڑی چوکدی نال جا ٹرے پندھ، پئیاں ددھ دے وچ مدھانیاں نیں۔ ہاں؟ ٹردا ٹردا پتن تے جدوں گیا لڈن ملاح دے کول، لڈن نوں کہندا، یار میں ہیر دے باغ وچ جانا اے، میں پار جانا اے، میں پلنگ تے جانا اے۔ لڈن کہندا، کرایہ آئی؟ رانجھا کہندا، نہیں۔ ہاں، اگوں لڈن کہندا، اسیں کرائے توں بغیر رب نوں نہیں جاندے، توں کون ایں؟ بھاڑا کڈھ، جے ہیر دے باغ چ جانا ای، ہیر دے باغ چ جانا ای تے تیرے سمجھن دے صدقے، بھاڑا کڈھ۔ اوہنے کہیا، نہیں ہیگا۔ اوہنے کہیا، اوتھے سائیڈ تے ہو جا فیر۔ رانجھا سائیڈ تے ہو گیا۔ رانجھے جدوں ونجلی وجائی نا، اوہ رانجھا تے بولے تے فیر وی بڑا سوہنا لگدا۔ اوہ رانجھا ستا وی ہووے فیر وی سوہنا لگدا، رانجھا بیٹھا ہووے فیر وی سوہنا لگدا، رانجھا بولدا ہووے فیر وی سوہنا لگدا۔ جدوں ونجلی وجائی تے پتن تے جنے لوک سن، رانجھے دیاں لتاں کٹن لگ پئے۔ لڈن کہندا، کنوں چھیڑ بیٹھا؟ ایہہ تے کوئی ہستی اے۔ لڈن پیر پھڑ کے کہندا، بابا میرے توں غلطی ہو گئی، بیڑی تیری اے، آ بہہ وچ۔ سجنو، بیلیو، مترو، اللہ جاندا تفصیل نال کرن والیاں بڑیاں گلاں نیں، لیکن کوشش ایہہ وے کہ جیہڑا شعر شروع کیتا اوہدا میں صرف دسنا اے کہ کی اے، تشریح نہیں کرنی۔ میرے ول ویکھنا۔ لڈن کہندا، او ہیر دا پلنگ ای، پلنگ ہووے ہیر دا، اوتھے بہن والا فیر رانجھا تے ہونا چاہیدا اے۔ ہائے ہائے ہائے۔ بس میرے منہ دعا نکل رہی اے، جدوں تسیں توجہ کر لیندے او نا، مینوں کھپنا نہیں پیندا۔ کسے نے درویش نوں پچھیا، کسے نے درویش نوں پچھیا، تسیں نبی پاک دے بارے کی جاندے او؟ درویش کہندا، رب ہوندے تے دس دے۔ نہیں یار، بولو تے سہی۔ کی مطلب؟ درویش کہندے نیں، سوہنیا، میرا رب ای جاندا کہ اوہدے محبوب دی کی شان۔ جی، ایہدا مطلب ہیر دا پلنگ ہووے نا، تے رانجھا میرٹ اے۔ میرٹ کی اے؟ رانجھا۔ حضرات محترم، بابا بہہ جاؤ چھیتی۔ سجنو، بیلیو، مترو، جس طرح تسیں توجہ فرمائی اے، اسے توجہ دے نال رانجھا پلنگ تے لیٹ گیا۔ ہیر دیاں سہیلیاں کہندیاں نیں، کسے جرأت نہیں ہیرے اج تک کیتی، ایہہ کون اے؟ تیرے پلنگ تے کسے اج تک جرأت، ایہہ کون اے؟ ہیر نوں غصہ چڑھیا۔ ہیر نے اک چھمک پھڑی۔ اچھا، ایہہ گل ذہن چ رکھنی کہ صحابہ کرام فرماندے ہوندے سن، یا رسول اللہ، ساڈے ماں پیو تہاڈے توں، ایہہ ذہن چ رکھنی اے۔ چھمک پھڑ کے غصے نال ہیر آئی۔ انج رانجھے نوں مارن لگی تے رانجھے جدوں کروٹ بدلی نا تے ہیر ول ویکھیا تے ہیر نے رانجھے ول ویکھیا، چھمک ایتھے ای رہ گئی۔ ہاں، چھمک۔ جدوں وی بندہ کسے دے دل چ جاندا، بھلا کتھوں تھانی جاندا؟ اکھاں تھانی۔ کتھوں تھانی جاندا؟ اکھاں تھانی۔ اکھاں تھانی دوویں اک دوجے دے دل چ چلے گئے۔ انج چھمک مارن لگی سی تے ایتھے ای کھلو کے پتہ کی ہیر کہندی اے؟ وارث شاہ فرماندے نیں، ہو ایویں پلنگ تے ہیر سب تھاں تیری۔ ہائے ہائے ہائے، ذرا کیفیت چ آئے گا تے ہور لطف آئے گا۔ اے پلنگ تے ہیر سب تھاں تیری، گول گھتیاں ایہہ جوڑا واریا آئی۔ ناہیں گال کڈھی وے ہتھ جوڑنی ہاں، ہائے۔ ہتھ لا نہیں تینوں ماریا، اساں ہس کے آن۔ آ میرے ول بابا شانیا ویکھ ایدھر، بڑی گل اے۔ نعرہ حیدری۔ اساں ہس کے آن سلام کیتا، کون کہندی؟ ہیر۔ وے اساں ہس کے آن سلام کیتا، آکھ کانوں مکر پساریا ای۔ وے اسیں منتاں کراں تے پیر پکڑاں، تیتھوں گھولیا کوڑ ماں ساریا ای۔ بسم اللہ۔ سنجی پھراں۔ کی پھراں؟ سنجی، او تیرے صدقے یار۔ سنجی پھراں، سنجی پھراں، سنجی پھراں ترنجنی چین نہیں سی، سنجی پھراں ترنجنی چین نہیں سی۔ اے اللہ والیاں نے، اللہ والیاں نے، اللہ والیاں نے سانوں تاریا ای۔ وارث شاہ ہے کون شریک اس دا، ہو جس دا رب نے کم سواریا۔ وارث شاہ ہے کون شریک اس دا، جس دا رب نے کم سواریا۔ وارث شاہ ہے کون شریک اس دا؟ بولو، جس دا رب نے کم۔ چھمک ایتھے ہی ہے۔ اگوں رانجھا پتہ کی کہندا اس گل وچ؟ رانجھا کہندا ہے، مان متیے روپ گمان بھریے، اٹھ کھیلیے چھیل چھبیلیے، نی عاشق، عاشق، عاشق بھور فقیر تے ناگ کالے، ہائے باجھ منتروں مول نہ گھلیے نی۔ اے جوبنا ٹھگ بازار دا اے، ٹونے ہاریے، اے رنگ رنگیلیے نی، تیرے پلنگ دا رنگ نہ روپ کھٹیا، نہ کر شودیاں نال بخیلیے نی۔ رانجھا کہندا، اسیں تساں نوں ویکھ اسیں تساں نوں ویکھ کے مست ہوئے، تے تسیں ہو گئے وانگ تحصیلیے نی۔ میرے ول ویکھیں، وارث شاہ بن کاردوں ذبح کریے، وارث شاہ بن کاردوں ذبح کریے۔ بول نال زبان رسیلیے نی۔ حضرات محترم، ہیر سیال اگوں کی کہندی رانجھے نوں؟ وے گھول گھول گھتی تینڈی واٹ اتوں۔